پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ سرینگر وچ قائم نیشنل انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی وچ پڑھنے والے ایک غیر مقامی ہندو طالب علم دی طرف تے سوشل میڈیا دے اتے شیئر کیتی گئی توہین آمیز ویڈیو دے خلاف مقبوضہ وادی کشمیر وچ احتجاج اور مظاہرے پھٹ پے ہیں۔ ہندو طالب علم دی طرف تے سوشل میڈیا دے اتے گستاخانہ ویڈیو دی تشہیر سن بلدی تے اتے تیل دا کم کر کے دا ہے۔ نہ صرف سرینگر بلکہ وادی کشمیر دے دوئے تعلیمی اداریاں وچ پہ احتجاج اور مظاہرے کیتے جا رہے ہیں۔ کل جماعتی حریت کانفرنس سن اس واقعے دی سخت الفاظ وچ مذمت کردیا ہویا کل پورے مقبوضہ جموں کشمیر وچ ہڑتال دی کال دے دیتی ہے، جبکہ متحدہ مجلس علماء دا آخنا ہے کہ سرینگر وچ نیشنل انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی وچ ایک ہندو طالب علم دی توہین آمیز حرکت مکمل طور دے اتے ناقابل برداشت ہے۔ متحدہ مجلس علماء سن آخیا ہے کہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی تعظیم و تکریم ایک مسلمان کو اس دی جان سے بھی زیادہ عزیز ہے، اور اس طرح دے گستاخانہ بیانات کو کشمیری مسلمان کسی بھی صورت وچ برداشت کرنے دے واسطے تیار نہیں ہے، لہذا گستاخانہ واقعے وچ ملوث عناصر کو سخت سے سخت سزا ملنی چاہیے۔ کل جماعتی حریت کانفرنس دے رہنماواں اور تنظیماں سن پیغمبر اسلام دی شان وچ گستاخی دے واقعے دی سخت الفاظ وچ مذمت کردہ ہویاں مجرم کو سخت سزا دینے دا مطالبہ کیتا ہے۔ مودی دا بھارت مسلماناں دے ہاں عدم برداشت وچ لگاتار وعدہ کر رہا ہے۔ مسلماناں دی قابل احترام شخصیات اور علامتاں دی توہین کرنا بھارت وچ ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے اور اس کو معیوب نہیں سمجھا جا رہا۔ مودی دے بھارت وچ ایک معمول بن گیا ہے کہ ہندوتوا گنڈیاں کو کھلم کھلے مسلمانوں دے مذہبی جذبات کو پھیلانے دی چھوٹ دے رکھی ہے۔ مودی حکومت دی سرکاری پالیسی دے حصے دے طور دے اتے بی جے پی اور آر ایس ایس تے گنڈیاں دی طرف تے مسلم مخالف نفرت کو ہوا دیتی جا رہی ہے۔ مودی اور انہاں دے حمایتیاں دی طرف تے پروان چاڑیا جا رہا ہے۔ اسلاموفوبیا ہندوتوا نظریے دی خصوصیت ہے۔ مودی کو جان لینا چاہیے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی توہین ناقابل قبول ہے اور اس کو کسی بھی صورت وچ برداشت نہیں کیتا جا سکتا۔